بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما قتلوه یقینا راستی بھول گئوں ات راست تکوے نو پایائی بل میاں اتے ول کڈنے دا تینو ول نائی ادھر جائیں جنوں ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاج ادو ول ول ہو سی او جدوں رب ہو سی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ ہندوستان دے شہر ایک قادیان دے اندر مرزا غلام احمد ایک شخص ہویا ہے جن نے غیر مسلمان دی سازشاں تے اشاریاں تے ایک نوے مذہب دی بنیاد رکھی تے کئی سادہ دل مسلمان اور کئی سادہ مسلمانوں نے قرآن و حدیث دیاں تعبیلاں غلط کر کے اپنے جالچ گمراہی چ پھسایا۔ ایک سخت قسم دی ضعیف حدیث دے آڑے مرزے نے کیا ابی عیسیٰ علیہ السلام ہی امام مہدی نے، حالانکہ اس حدیث دے اندر محمد بن خالد ایک راوی ہے، مجہور راوی ہے، سخت ترین ضعیف ہے۔ بس اس ایک حدیث ضعیف دے آڑ دے اندر آکے انہیں پورا مذہب چلایا اور صحیح حدیث دی تردید کی تھی۔ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فَيَنزِلُ عِيسَى ابْنُ مَرْيَمَ فَيَقُولُ عَمِيرُهُمْ تَعَالَ صَلِّ لَنَا۔ یہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دے الفاظ نے آپ نے فرمایا جدو عیسیٰ علیہ السلام نازل ہون گے تے مسلمانہ دے امیر یعنی امام مہدی انہوں نے کہن گے نماز پڑھاؤ۔ عیسیٰ علیہ السلام فرمان گے میں امت دی شان ہے کہ انہ دا امام انہ دے اندروں میں جماعت بھی امام صاحب تسی کرواؤ۔ یہ روایت مسلم اندر کتاب الایمان اندر باب نزول عیسیٰ اندر اس حدیث تو ثابت ہویا امام مہدی علیہ السلام الگ نے تے امام حضرت عیسیٰ بن مریم الگ نے۔ یہ دو شخصیات الگ الگ نے، ایک نہیں۔ اور پھر یقیناً
مرزا غلام احمد نے ابن ماجہ دی ضعیف حدیث دی بنیاد تے اعلان کیتا بھی میں ہی مادی ہاں تے میں ہی مسیح موعود ہاں تے جڑے عیسیٰ بن مریم سن انہاں نو سولی چڑھا دیتا گیا، انہاں دی قوم نے سولی چڑھا دیتا ہے۔ پھر مرزا تے دے ہمواریاں نے جناب عیسیٰ علیہ السلام دی وفات نو ثابت کرن واسطے بڑے بڑے قصے بڑیاں جھوٹیاں روایتاں نو کڑیا اپنے کولوں، حالانکہ اللہ دے محبوب پیغمبر اور اللہ دا قرآن کہندا ہے کہ عیسیٰ علیہ السلام نو رب نے آسماناں ول اٹھا لیا۔ نہ جناب عیسیٰ علیہ السلام قتل ہوئے نے تے نہ سولی دیتے گئے نے، بلکہ اللہ نے جناب عیسیٰ علیہ السلام نو آسماناں ول اٹھایا۔ وضاحت کیے کہ جناب عیسیٰ علیہ السلام نے جدو لوگاں نو پیغام الہی دیتا تے اللہ دے حکم نال جناب عیسیٰ علیہ السلام نے جدو معجزات ظاہر ہوئے، مردیاں نو زندہ کیتا اللہ دے نام تے اللہ دے حکم نال، لوگ بڑے متاثر ہوئے۔ یہودیاں نو گل وارا نہ کھا دی، کیونکہ یہودی جڑے نے یہ شروع تو ہی اللہ والیاں دے دشمن نے، جڑا اللہ دا پیغام دیندا ہے یہ مخالفت اتر آندے نے۔ اور دیکھ لو آج بھی یہودیت ہی اسلام نو نقصان پہنچا رہی ہے۔ انہوں نے حکومت دے تعاون دے نال مل کے تے جناب عیسیٰ علیہ السلام نو سولی دین دا پروگرام بنایا۔ روایت صحیح البخاری اندر جناب عیسیٰ علیہ السلام ایک مکان اندر موجود سن، جدوں انہوں نے جناب عیسیٰ علیہ السلام نو پکڑن واسطے مکان اندر داخل ہوئے تے عیسیٰ علیہ السلام نو اللہ نے آسماناں ول اٹھا لیا تے اللہ نے جناب عیسیٰ علیہ السلام دی شکل و صورت دا ایک شخص انہاں دے سامنے کمرے اندر بٹھا دیتا، انہاں نے انہوں سولی دے دیتا۔ ایک کیویں پتہ لگا؟ اے اللہ دے قرآن تو پتہ چلے ہے، پیغمبر علیہ السلام دی زبان تو سورت نساء اندر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن نادیاں من گھڑت گلاں دی تردید تے رد کر رہے آئے۔ فرمایا رب نے فرمایا وَقَوْلُهُمْ إِنَّا قَتَلْنَا الْمَسِيحَ مَسِيحًا عیسیٰ ابن مریم رسول اللہ وَمَا قَتَلُوهُ وَمَا صَلَبُوهُ وَلَكِنْ شُبِّهَ لَهُمْ وَإِنَّ الَّذِينَ اخْتَلَفُوا فِيهِ لَفِي شَكٍّ مِّنْهُ مَا لَهُمْ بِهِ مِنْ عِلْمٍ إِلَّا اتِّبَاعَ الظَّنِّ وَمَا قَتَلُوهُ يَقِينًا بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما۔ انہاں دا کہنا کہندے نے اسی اللہ دے رسول نو عیسیٰ بن مریم نو قتل کر دیتا ہے۔ اللہ فرماندے نے حالانکہ نہ انہاں نے جناب عیسیٰ نو قتل کیتا ہے تے نہ انہاں نو سولی دیتا ہے، بلکہ انہاں واسطے انہاں دی ہم شکل دا بندہ فرماندے نے انہاں دا میں مشابہ بنا دیتا ولیکن شبہا۔ اللہ فرماندے نے تشبیہ جناب عیسیٰ علیہ السلام دی انہاں نے ایک بندے نو سولی دے دیتا تے عیسیٰ علیہ السلام دے بارے
اختلاف کرن لگ پہ شک دے اندر عیسیٰ دا قتل ہویا ہے یا نہیں ہویا۔ جناب عیسیٰ علیہ السلام دے متعلق اونا دیاں گمان دیاں گلاں تے گمان دائی گمان اپنی جناب سوچ دی تباہ کرن لگ گئے، حالانکہ اللہ فرمان دے نے اصل گالے وے وَمَا قَتَلُوهُ یقیناً، حالانکہ جناب عیسیٰ پیغمبر نو نہ میں قتل کرہون دیتا ہے تے نہ میں سوڑی دین دیتا ہے، بلکہ بررفعہ اللہ الیہ، بلکہ میں رب نے رفعہ اللہ انہاں نو آسمانہ ول اٹھا لیا، تے اٹھایا بھی میں رب نے، کیونکہ وَقَانَ اللَّهُ عَزِيزًا حَكِيمًا، بے شک میں رب اس چیز تے قدرت رکھن والا سا۔ ہن توجہ فرمائیے، میری اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا ہے تے رب نے اپنا وعدہ اپنے نبی عیسیٰ نال ظاہر کیتا ہے، فرمایا ہے میرے سونے عیسیٰ میں تیرے نال وعدہ کیتا سی میں تانوں یہودیاں تو بچاواں گا اور پھر پاک کرانگا اور تیرے تابعداراں نو قیامت تک کفار تے غالب رکھاں گا، تم میری طرف لوٹنا ہوئے گا اور میرے تواڈے درمیان فیصلہ ہو چکے ہیں۔ تے اللہ نے پیغمبر علیہ السلام نو قرآن دے ذریعے ایک خبر پیش کی تھی، اور پھر نزول عیسیٰ علیہ السلام اور قیامت دیاں نشانیاں چوں اللہ پاک نے فرمایا وَإِنَّهُ لَعِلْمُ لِلسَّاعَةِ، اللہ فرماندے نے قیامت دی اے بھی نشانیاں دے اندر شک نہ کرو کہ عیسیٰ علیہ السلام دا نزول قیامت دے قریب ہوئے گا، ان دن در تو انو شک نہیں کرنا چاہیے دا۔ اگے توجہ فرمائیے، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت مسلم دے اندر آن دیئے، حضرت حذیفہ بن اسید رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، ایک وری نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے بالا خانہ دے اندر تشریف فرمانے، اسی نیچے بیٹھے ہاں، اللہ دے پیغمبر چھت دے اوپر تشریف فرمانے، تے آپ صلی اللہ علیہ وسلم اوپر چانکے تے اسی گلاں باتاں دے اندر مصروف ساں، تے نبی پاک فرماندے نے ما تذکرونا، تسی کس چیز دا ذکر کر رہے ہو؟ حذیفہ دسو نا، تسی آپس دے اندر میرے صحابہ کیڑیاں گلاں پہ کر دے جے؟ تے جناب حذیفہ نے فرمایا ان الساعہ، اللہ دے نبی جی اسی قیامت دے بارے ذکر کر رہے ہیں، قیامت دے بارے اسی آپس دے اندر ذکر کر رہے ہیں، اور قیامت دیاں نشانیاں دے بارے آپس اندر گلاں کر رہے ہیں۔ تے نبی پاک فرماندے نے اگر تسی قیامت دے بارے ذکر کر رہے جے، ان الساعۃ لا تکون حتی تکون 10 آیات، میرے پیغمبر فرماندے نے قیامت اتنی دیر تک قائم نہیں ہوئے گی جنی دیر تک 10 نشانیاں پوریاں نہیں ہو جاندیاں۔ وہ کیڑیاں 10 نشانیاں؟ میرے پیغمبر نے 10 نشانیاں فرمائی، جب بیان حضرت حذیفہ بن یمان حذیفہ بن اسید نو بیان فرمائیاں، آپ فرماندے نے پہلے نمبر تے مشرق دے اندروں زمین نو دنسایا جائے گا، مشرق دے اندر زمین دا دنسنا پہلی نشانی، اور دوسرے نمبر تے مغرب دے اندروں زمین دا دنسنا یہ دوسری نشانی، اور تیسری نشانی عرب دے جزیرے دے اندر زمین نو زمین دے اندر ہی دنسایا جائے گا، یہ چوتھی نشانی دھواں ظاہر ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے قیامت آن تو پہلے ایک دھواں دار بہت بڑی آگ نکلے گی۔ چوتھے تے 5ویں نمبر تے آقا فرماندے نے قیامت دے قریب قیامت تو نیدر قیام نہیں ہوئے گی جب تک دجال نہ آ جائے، اور اللہ دے محبوب نے 6 نمبر تے فرمایا زمین دے اندروں ایک دابۃ الارض نکلے گا، جانور نکلے گا، اور 7ویں نمبر تے آپ فرماندے نے یاجوج ماجوج دا پھیلنا، اور 8ویں نمبر تے سورج مغرب والوں نکل آئے گا، اور 9ویں نمبر تے یمن دے علاقے دے اندروں آگ نکلے گی جڑی لوگانو میدان معاشر دے اندر دکیل کے لے جائے گی، اور 10ویں نمبر تے اللہ دے پاک
پاک پیغمبر فرماندے نے عیسیٰ بن مریم دا نزول ہوئے گا وہ قیامت تو نہیں دیر تک قائم نہیں ہوئے گی جنی دیر تک عیسیٰ علیہ السلام حاکم نہ بن جان۔ روایت صحیح البخاری دے اندر قرآن و حدیث تو ثابت ہویا قیامت تو نہیں دیر تک نہیں آ سکتی جب تک جناب عیسیٰ بن مریم دا نزول نہیں ہوئے گا۔ اور میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے زمانہ امام مہدی دے اندر حضرت عیسیٰ بن مریم دا نزول ہوئے گا۔ روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر نے فرمایا کیف انتم اذا نزل ابن مریم فیکم و امامکم منکم۔ آپ فرماتے نے تسی اس وقت دے اندر کس حال دے اندر ہوو گے جدو امام مہدی آ چکے ہونگے تے جناب عیسیٰ بن مریم دا نزول ہوئے گا۔ اور میرے محبوب پیغمبر دی اگلی حدیث بخاری دے اندر آمتی ہے آپ فرماتے نے والذی نفسی بیدی لوگو من اس ذات دی قسم جی دے قبضہ قدرت دے اندر میں محمد دی جانے میں ان قریب عیسیٰ بن مریم نو نبی پاک نے فرمایا رب نے کیا ان قریب میں زمین تے عیسیٰ بن مریم نو اتاراں گا۔ اے نبی پاک نے خبر دیتی ہے اور پھر او جناب عیسیٰ بن مریم صلیب نو توڑنگے خنزیر نو قتل کرنگے اور پھر ٹیکس نو ختم کرنگے۔ اور میرے پیغمبر فرماندے نے صدقہ و خیرات نام ہو جائے گا غریب بھی نہیں ہوئے گا تے صدقہ لین والا بھی نہیں ہوئے گا۔ اللہ دے پیغمبر فرماندے نے اجدہ وقت آئے گا اے جناب عیسیٰ علیہ السلام دی جناب اے خلافت جناب عیسیٰ علیہ السلام دی حاکمیت بادشاہی دا دور ہوئے گا تے میرے محبوب پیغمبر رکھیں صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَيَنْزِلُ اِنْدَ مَنَارَةِ الْبَيْضَاءِ جناب عیسیٰ بن مریم اترنگے تے انہوں نے سبز رنگ دا جوڑا پہنیا ہوئے گا دو فرشتیاں دے پران تے انہوں ہاتھ رکھے ہونگے دمشق دی مشرقی سفید منار دے اترنگے وہ سار جھکانگے تے جناب عیسیٰ بن مریم دے پسینے تے پانی دے قطرے ٹپکنگے سار اٹھان کے تے موتیاں دی طرح پسینہ آئے گا۔ اور میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے نبی پاک فرماندے نے لوگو ایک گروہ قیامت تک حق تے لڑدا رہے گا عیسیٰ بن مریم دے نازل ہونگے پھر جناب مسلمانہ دا امیر کہے گا وہ جماعت کراؤ عیسیٰ علیہ السلام کہنے گے تسی جماعت کرانی گے اسلام دے علاوہ سارے دین جناب عیسیٰ بن مریم دے ہاتھ تے رب ختم کر دوے گا۔ اور اللہ پاک دے اس زمانے اندر اسلام تو علاوہ کوئی دین نہیں ہوئے گا۔ اور مرزے قادیانی نے یہ دعویٰ کیتا ہے تے تبصرہ کیتا ہے جناب عیسیٰ علیہ السلام فوت ہو گئے نے اور انہاں دے آن دا وعدہ تے رب نے کیتا ہے اگر جناب عیسیٰ علیہ السلام دنیا تو چلے گئے نے تے حاکم بن کے نازل کون ہوئے گا یہ دا مطلب جھوٹ ہے۔ اور میرے محبوب پیغمبر نے صلوات و سلام نے فرمایا عیسیٰ بن مریم علیہ السلام صلیب نو توڑنگے ٹیکس نو ختم کرنگے تے مرزے معود نے ٹیکس ختم کیتا ہے یہ دا مطلب ہے کہ وڈی جناب نشانی تے وڈا یہ دا جھوٹ ہے۔ جناب عیسیٰ علیہ السلام نے یہ آ کے کام کرنے نے تے جناب عیسیٰ علیہ السلام دمشق دے منارات تے اترنگے تے مرزے اورانے دمشق ویکھیا بھی کوئی نہیں مردے نے دمشق ویکھیا تے نبی پاک نے فرمایا عیسیٰ علیہ السلام منار تے اترنگے شرقی منار تے دمشق دی مسجد تے اگے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جناب عیسیٰ علیہ السلام آکے سارے باطل دینانو ختم کر دینگے تے ایک ہی دین چلے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ تے مرزے دے آننال نواں دین جھوٹا دے بنے ہیں دین حق دا پرچار نہیں ہویا انہیں آگے الٹا سچے دین تے تبصرہ کیتا تے میرے پیغمبر دی نبوت تے ٹاکا مارے ہے
تے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے جناب عیسیٰ علیہ السلام دے دور دے اندر درندے خیوان سانپ بچیاں نال کھیلن گے، اینا امن دا وقت ہوئے گا۔ اور اگے میرے محبوب پیغمبر دی حدیث توجہ فرمائیے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او لوگوں والا قد ارسلنا رسول من، جدو نبی دنیا تے آندے نے، جدو پیغمبر دنیا تے آندے نے، میں اپنے نبیاں نو دنیا تے بھیجنا وا تے میں اپنے نبیاں کو دین دا کم لینا وا۔ اسی طرح عیسیٰ علیہ السلام دا حصہ باقی ہے، او قیامت دے قریب آن گے تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا عیسیٰ علیہ السلام فتزوجا، شادی بھی کرن گے، جناب عیسیٰ علیہ السلام دی شادی ہوئے گی۔ عیسیٰ بن مریم قیامت دے قریب جدو آنا ہے انہاں دی شادی باقاعدہ ہوئے گی اور انہاں دی اولاد بھی ہوئے گی۔ اور میرے محبوب علیہ السلام حضرت عمر رضی اللہ تعالیٰ دے دور دے اندر ابن زیاد نے ایک جناب بہت بڑا جناب فتنہ برپا کیتا، اور ابن زیاد دے بارے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتا اللہ دے پیغمبر جی مینوں تے لگدا ہے کہ اے اوہی دجال ہے جدا تسی ذکر کیتا ہے۔ تے میرے پیغمبر نو حضرت عمر عرض کر لگے سونیا محبوبہ جو حکم کرو تینوں میں قتل کر دواں، اے تے اوہی مینوں دجال لگ رہا ہے۔ آپ فرماندے نے عمر اے او دجال نہیں، اس دجال نو تے عیسیٰ بن مریم نے قتل کرنا ہے، عیسیٰ بن مریم نے انہوں جہنم واصل کرنا ہے۔ اور میرے پیغمبر پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دجال نو جناب عیسیٰ بن مریم دمشق دے اندر باب لد تے قتل کرنگے۔ باب لد آج بھی موجود ہے، دیکھ لیجئے۔ ترمذی دی حدیث ہے کتاب الفتن دی کہ اللہ دے پیغمبر نے فرمایا عیسیٰ بن مریم دجال نو بابے لوت تے قتل کردگے، وہ دروازہ بھی موجود ہے، آج وہ جگہ بھی موجود ہے۔ تے میرے پیغمبر دی حدیث جڑی ہے نا رب نے سچی کیتی گے۔ اگے توجہ فرماؤ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا والذی نفسی بیدہ، لوگوں میں اپنے رب دی قسم ہے جناب عیسیٰ بن مریم روحہ دی گھاٹی تو احرام بنن گے۔ روحہ ایک گھاٹی ہے اتھوں حج عمرے دا تلبیہ کہن گے۔ حضرت عیسیٰ بن مریم علیہ السلام حج عمرے دا تلبیہ کہن گے اور پھر مکہ مکرمہ دا رخ کرن گے۔ یہ ساریاں گلاں جناب عیسیٰ بن مریم دیاں سارے واقعات گزر جان تو بعد آخری وقت دے اندر حضرت عیسیٰ بن مریم احرام بھی بنن گے تو جناب حج عمرے دی نیت دے نال ہن توجہ میرے وال کیجئے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا او لوگو قیامت دیاں بڑیاں نشانیاں جو جناب عیسیٰ علیہ السلام دا نزول ہے اس تو بعد دے اندر میرے نبی علیہ السلام نے بڑیاں نشانیاں جو ایک نشانی یہ بھی بیان کیتی ہے کہ سورج مغرب والوں طلوع ہو جائے گا، سورج مغرب والوں نکڑے گا، آج تے مشرق وچوں نکڑدا تے طلوع ہوندا ہے تے سارے دی روشنی پانے آ۔ اللہ دے پیغمبر فرماندے نے جمعے دا دن ہوئے گا جدوں قیامت آئے گی، اذا زلزلت الارض زلزالہ، جدوں قیامت دا منظر آئے گا تے زلزلے برپا ہو جان گے۔ میرے پیغمبر اب دیکھو نا دنیا تے زلزلہ آندا ہے، ایک خطے دے اندر آ گیا، ایک ضلع دے اندر آ گیا، دنیا دا زلزلہ آمدہ ہے ایک جناب صوبے دے اندر اور صوبے دی جناب زمین تے خطہ خلارے کھاندہ ہے، پاکستان اندر آ گیا، جناب سرحد اندر آ گیا، انڈیا اندر آ گیا، یمن دے اندر آ گیا۔ اوے سوڑے جدو دنیا تے ختم ہون دے انڈ دا وقت آئے گا، جدو قیامت دا زلزلہ آئے گا، رب کہندہ ایک ضلع اندر نہیں آئے گا، ایک صوبے اندر نہیں آئے گا، ایک تحصیل دے اندر نہیں آئے گا، بر اعظم کلیشیا اندر نہیں آئے
جائے گا، بلکہ اللہ دا قرآن کہندا ہے اذا زلزلت الارض زلزالا، اللہ فرماندے نے پوری رب زمین تے زلزلہ آئے گا، پھر آ جڑی زمین جڑی زمین تے چلنے پھرنے میرے پیغمبر فرماندے نے زمین خبراں دین لگ جائے گی، زمین خبر دے گی، اور زمین اپنے جناب اپنے مال و دولت تے مال نو باہر کٹ پھینکے گی۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک نو حکم دے گا زمین نو بولن دا، زمین بولن لگ جائے گی، کسے دا عمل چھپیا نہیں رہے گا، کسے دا گناہ چھپیا نہیں رہے گا، کسے دیاں برائیاں چھپیاں رہن گیاں نہیں، کسے دیاں نیکیاں نہیں چھپیاں رہن گیاں۔ میرے پیغمبر پوری کائنات دے سردار نے فرمایا، حضرت سبحان اس حدیث دے راوی نے نبی پاک نے فرمایا کہ میری امت دے اندر 30 جھوٹے دجال آن گے جڑے نبوت دا دعویٰ کرنگے قیامت دے قریب 30 جھوٹے دجالاں نے آنا ہے، اور میرے پیغمبر فرماندے نے او لوگوں میں اللہ دا رسول ہاں، وہ سارے جھوٹے ہونگے تے میں اللہ دا پیغمبر اس بات دی تصدیق کرنا ماں وہ سارے جھوٹے ہونگے۔ تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تبوک دے مقام تے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نو روانگی دے وقت میرے پیغمبر نے علی نو قاصد بنا کے تے نائب بنا کے مدینے اندر چھوڑے ہے۔ حضرت علی رض کر دینے سونے محبوبہ تسی چھوڑ چلے ہو عورتاں نو تے بچیاں نو میرے نال، تے آپ فرمان دینے تو اس چیز تے راضی نہیں، کیا تو اس چیز تے راضی نہیں؟ ہارون علیہ السلام حضرت موسیٰ دے نائب بنے سن تے تو محمد دا نائب ہے، تو ہارون دی طرح جی میں موسیٰ علیہ السلام دے ہارون علیہ السلام نائب بنے سن ایویں میں محمد دا نائب تمہیں، لیکن صلی اللہ علیہ وسلم فرق اینا میں کہ ہارون بھی نبی سی موسیٰ بھی نبی سی، لیکن فرق اونا دا تے میرا ایوے تیرا تے میرا فرق ایوے، میں نبیاں تو نبی نہیں۔ آندے نے وہی آنی علی دے گھر سی، فرشتہ بھول کے نبی دے گھر ٹر گیا، کہندے نے ساڑھے مسلمان ہی کہندے نے اگر وہی فرشتہ آخری نبی بنانا سی پیارے علی نو، معاذ اللہ فرشتہ بھول گیا جبرائیل تو ٹر گیا۔ نبی محمد صلی اللہ علیہ وسلم دے دروازے تھے تے آپ نے کی کیا میں موسیٰ تے ہارون نبی نے، ہارون نائب سی موسیٰ علیہ السلام دا، تو میرا نائب علی مگر تو لا نبی یا بعدی میرے بعد کو نبی نہیں تے تو نبی بھی نہیں۔ تے پھر کہندے نے قرآن دے پارے 40 سن 30 بکری 30 جڑی نے وہ بچ گئے نے تے 10 بکری کھا گئی۔ اینا بڑا جھوٹ کتھے چھپاؤ گے؟ کالیاں دی کالخے چ بڑھ جانا جھوٹ ہے۔ اکھے جی 10 بکری کھا گئی ہے تے بکری کدی سی؟ اکھے ابو بکر صدیق دی سی، معاذ اللہ۔ تے ساڑھے شیخ القرآن تے ساڑھے علماء نے اس بات نو واضح بھی کیتا ہے تے جھوٹے نہ ظاہر بھی کیتا ہے بھی بکری ایڈی سیانی سے جنہیں 10 ایک بڑے رکھ کے کھادے انہیں سورت یاسین نو منہ نہ ماریا، انہیں سورہ ملک نہ کھا دی، انہیں پہلا سپارہ نہ کھایا، انہیں 10 ایکو پاسوں کھانے سن۔ پتہ لگدا وے کہ مشرک تے کافر تے نافرمانہ دے ہاتھ پیر ہوندے تے جھوٹ دے بھی بولو ہاتھ پیر۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ بشیرا و نذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔
تسمعون۔ اللہ فرماندے نے میرے یا سونے یا محبوبہ میں تینوں کافی نبی بنا کے بھیجے آئے تے اکثر لوگ تینوں جان دے نہیں، اکثر لوگ تانوں جان دے نہیں۔ میرے پیغمبر علیہ السلام دنیا تے آئے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے، نبی پاک فرماندے نے نبی آندے رہے، ایک نبوت دا محل تعمیر ہوندا رہیا، نبوت دا محل بندا رہیا، کمرہ نبوت دا بندا رہیا، اٹھاں لگدیاں رہیاں، آدم پیغمبر آندے رہے، نوح آندے رہے، کدرے لوط علیہ السلام آندے رہے، اے نبوت دا محل تعمیر ہوندا رہیا، کدرے ابراہیم خلیل اللہ آئے، نبوت دا محل تعمیر ہوندا رہیا، کدرے جناب اسماعیل جناب ذبیح اللہ آئے، نبوت دا محل تعمیر ہوندا رہیا، کدرے یحییٰ تے زکریا، کدرے یوسف تے جناب یعقوب آئے، کدرے اسحاق آئے، اے نبوت دا محل بندا رہیا، کدرے جناب سیدنا عیسیٰ علیہ السلام تک آئے نبی۔ اللہ پاک دے پیغمبر فرماندے نے عیسیٰ علیہ السلام دی نبوت تو بعد ایک اینٹ دی جگہ باقی رہ گئی ہے، نبوت دا سارا ہی محل تعمیر ہو گیا ہے۔ جدوں ایک اینٹ دی جگہ باقی رہ گئی ہے تے اللہ پاک نے میں محمد نو آخری نبی بھیج کے تے او بھی جناب اینٹ دی جگہ پر کر دیتی ہے تے آپ فرماندے نے انا خاتم النبیین، تے میں نبوت دا خاتمہ کرنے واسطے آیا، او دین جڑا آدم علیہ السلام تو چلیا، او دین جڑا نوح علیہ السلام تو چلیا، لا الہ الا اللہ حضرت آدم شفیع اللہ، لا الہ الا اللہ حضرت جناب ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ جناب اسماعیل ذبیح اللہ، لا الہ الا اللہ جناب سیدنا عیسیٰ روح اللہ۔ اللہ فرماندے نے او دین نبوتاں بدل دیاں رہیاں، لیکن دین تے او لا الہ الا اللہ والا جڑا دین اللہ پاک نے آدم علیہ السلام تو چلایا، کہ اللہ فرماندے نے پھر آخری دین دا سٹیشن میں محمد آ گیا ماں صلی اللہ علیہ وسلم، تے میرے نبی صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع دے موقع تے تشریف فرمانے، آج نبیاں والی ڈیوٹی ایک آخری نبی تے پوری ہو گئی ہے، جڑی ڈیوٹی آدم دی سی، جڑی آدم تے نوح دا دین آغاز ہویا آدم علیہ السلام تو، اس سارے نبیاں دے دوراں وچوں دین نکلدا آج جناب مکہ مکرمہ دے اندر او دین میرے پیغمبر تے پورا ہو رہا ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے اوہی دین پورا ہو گیا ہے، ان قیامت تک واسطے ہوئی دین چلے گا، میرے پیغمبر دی نبوت دا سکہ چلنا میں اور رہندی دنیا تک چلے گا۔ میرے محبوب علیہ السلام نے انہاں دی نشانیاں وچوں قیامت دیاں نشانیاں چوں ایک نشانی بھی بیان کیتی ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا زلزلتن مسخن و خسفن، قیامت دے قریب زلزلے آن گے، کئیاں دیاں ہستیاں رب بدل دوے گا تے کئیاں دیاں بستیاں بدل دوے گا۔ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے بھی قیامت دے قریب شکلاں بھی بدلیاں جانیاں نے، لوگاں دیاں شکلاں بھی بدل دیاں نے، شکلاں بھی تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرض تاکیبو لوگو انتظار کرو۔ اللہ دے نبی جی کہا فرمایا قیامت دے قریب سال ایویں گزر جائے گا جویں ایک مہینہ گزر دائے، ایک مہینہ ایویں گزر جائے گا جویں ایک جناب ہفتہ گزر دائے، قیامت دے قریب ایک ہفتہ ایویں گزرے گا جویں ایک دن گزر دائے، ایک دن ایویں گزرے گا اللہ دے پیغمبر فرماندے نے جویں ایک گھنٹہ گزر دائے، ایک گھنٹہ ایویں گزرے گا جویں نبی پاک فرماندے نے آسماناں تو جلدی دے نال بارش دے بوند دا قطرہ زمین
زمین تے گر جاندا ہے۔ اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے قیامت دے قریب شراباں عام پیتیاں جان گیاں، شراباں دا دور عام چلے گا۔ کئی لوگ شراب پین گے تے شراباں تے نشیاں دا نام بدل دین گے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے وہ شراباں نو پین گے تے شراباں دا نام بدل گے۔ اج ہوندا ہے کوئی کہندا میں وسکی پی کے آنا پیا، کوئی کہندا میں گھٹ لا کے آنا پیا، کوئی کہندا میں سیدھا ہی کہندا میں شراب پی کے آ رہا۔ اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے لوگ نشیاں اندر مست ہون گے تے اپنے ایمان نو خراب کرن گے۔ میرے محبوب نے اگے 13 کو نشانیاں بیان کیتیاں نے قیامت دیاں۔ لوگ ماں باپ دی عزت نہیں کرن گے، اپنے یاراں بیلیاں دے اندر وقت گزارن گے۔ اج ہوندا پیا اج کہ نہیں، ماں باپ نو تانے تے مینے مار دی اج دی اولاد، ماں باپ نال پیار نہیں، اپنے یاراں بیلیاں واسطے وقت ہے۔ ماں ساری زندگی ٹوٹی جتی دے گزارا کرے تے تو اپنے بیلیاں تے سجنا دے اندر لکھاں لکھاں دیاں پارٹیاں اڈاویں۔ میرے پیغمبر دی حدیث سچی ہوئی اور آپ نے فرمایا میرے صحابہ تسی انہاں کماں تے نہیں پینا۔ اگر تسی میری امت دے لوگو اگر اس دور اندر موجود ہو وہ اپنے ماں باپ دے نال چنگا سلوک کرنا ہے، شراباں پین والیاں دے نال نہیں کھڑے ہونا بلکہ اللہ دے پیغمبر دی حدیث منن والیاں دے نال کھڑے ہونا ہے۔ اور پھر جناب ماں باپ دے گستاخاں وچ کھڑے نہیں ہونا بلکہ اللہ دے پیغمبر دے فرامین منن والیاں چ کھڑے ہونا ہے۔ اور اللہ دے پیغمبر نے اگے کو ہور نشانی بیان کیتی ہے۔ آپ فرماتے ہیں لوگوں قیامت دے قریب لوکی سارے نماز مسیتے پڑھنا ہون گے، مسجد دے اندر آن گے تے لوگاں دے دل اندر ایمان نہیں ہوئے گا۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے قیامت دی اے بھی بڑی نشانی ہے کہ لوکی نمازی تے سارے ہون گے لیکن ایمان کوئی نہیں ہوئے گا۔ آج ہے وے کہ نہیں ہے جا سارے نماز پڑھ دینے تے ایمان کی میں کوئی نہیں۔ نمازاں پنجے پڑھ کے تے حسد دل دے وچے تے ایمان حسد بندے دے دل وچ کدوں میں نہیں بات فرمان سچا آیا کہ نہ حسد بندے دے دل وچ ایمان رہندا، تکبر کرنے والے بندے دے دل وچ بھی ایمان رہندا۔ میرے نبی فرماندے نے حاسد بندہ نیکیاں نو اپنیاں نو اپنے ہتھے مکا دیندا ہے۔ آپ نے فرمایا حسد ایڈی گندی بیماری ہے گناہاں نو بڑھا دیندی ہے تے نیکیاں نو مکا دیندی ہے۔ ایک حدیث اللہ دے نبی دی تسی بھی سنی، آپ نے فرمایا آپ فرماندے نے جویں سکی لکڑی نو اگ نہیں کھاندی ایویں حسد نیکیاں نو کھاندا ہے، ایویں حسد نمازاں نو کھاندا ہے، ایویں حسد جناب تیرے میرے سجدیاں نو کھاندا ہے، نیک اعمال نو کھاندا ہے۔ دعا اے کہ اللہ پاک اس لعنت تو محفوظ فرمائے۔ یقین جانو کہ ایویں سڑی جاندے نے، بڑی سونی گڈی لئی ہے، بڑا سونا مکان بنایا ہے تے ایویں سڑی جاندا ہے، کسی نے سونے کپڑے پائے نے ایویں سڑی جاندا ہے، اللہ واسطے سڑی جاندا ہے، اللہ واسطے دا حسد ہے نا، اللہ واسطے دا۔ کسی نے سونا مکان پا لے آئے ایویں جلی جاندا ہے، ایویں مری جاندا ہے۔ کسی نے سونی گڈی کار لے لئیے ایویں سڑی جائے گا، کسی نے سونا سوٹ پا لیا ایویں سڑی جائے گا، کسی نے کوئی حویلی بنا لئیے 4 ڈنگر رکھ لینے ایویں جناب حسد دے نال کری جائے گا۔ لیکن یاد رکھ او دا تے تو کچھ نہیں وکاڑ سکدا، جنوں رب نے کار دتی ہے او دا تو کچھ نہیں وکاڑ سکدا، جدے نال تو حسد کیتا ہے، جنوں سونا مکان رب نے دیتا ہے او دا تے تو کچھ نہیں کر سکدا۔ لیکن اللہ دے پیغمبر فرماندے نے حاسد بندہ صحت مند بھی نہیں ہوندا۔ حاسد بندہ صحت مند کیونکہ انہیں حسد کر کے سڑی مری جانا ہے، پھر خون سڑنا ہی ہے، ودنا کتھوں ہے، جگر نے بانتی ہونا ہے بند۔ تے میرے پیغمبر فرماندے او اللہ دے بندیا تو حسد کرن دی بجائے دعا کر۔ اب دیکھے نا رشک جائز ہے، حسد جائز نہیں، تو دعا کر یا اللہ جے تو نعمت ہے میرے ویر نو دیتی ہے
اللہ پاک دے ہور اس نعمت دے معاملے اندر برکت فرما تے مینوں بھی عطا فرما۔ میرے نبی فرماندے نے جدوں کو مسلمان کسے دے حق اندر دعا کر دیندا ہے تے رب او دے حق اندر اوہی دعا قبول کر لیندے نے۔ تو گڈی انہی واسطے سڑی جانا، تو دعا کر خان اللہ تینوں بھی دوے۔ انہیں سونی کوٹھی پائی ہے تو دعا کر یا اللہ میرے بھرا دی کوٹھی چ برکت پا دے تو مینوں بھی عطا فرما۔ تو اللہ دی نعمت نو محدود کر دیتا ہے۔ مولانا محمد شریف صاحب الہبادی رحمت اللہ علیہ دعا کرو اللہ انہاں دی قبر منور فرمائے۔ اور فرماندے نے کہ میں جمعہ پڑھا کے بیٹھا تے جمعہ پڑھان تو بعد ایک بندہ نہ نکرے چ لگ کے تے میرے ویکھی آوے، سارے سلام لیندے نا بعد جمعے دے خطبے تو بعد سارے بندے سلام لینے لگ پے تے مولوی صاحب فرماندے نے او مینوں نا ویکھی جائے کوری پر ویکھی جائے تے میں سوچیا بھی بڑا میرا مرید تے بڑا میرا پروانہ ہے جڑا مینوں ہی ویکھی آندا ہے۔ اور سارے بندے چل گئے تو اٹھ کے تے میرے آ گیا۔ مولا فرماندے نے یار بڑی تینوں میرے نال محبت ہے تے تو بڑا میرا شدائی ہے۔ تو انہوں پتا نا مولانا شریف صاحب مٹھی زبان دے شیری خطیب سن، اللہ پاک انہاں دی قبر جنت دا باغ بڑھائے۔ قصور چلے جاؤ ٹریکٹراں تے ٹرالیاں تے بساں تے ٹرکاں تے مولانا صاحب دیاں تقریراں لگیاں۔ مولوی صاحب پوچھتے ہیں ہاں بھی دس تم یار بڑی محبت کر کیتی میرے نال تے تو ویکھی گیا انی دیر تے آیا کتھوں ہے؟ تو کہندا مولوی جی میں ویکھدا تا پیا ساں بھی اسی نہ کمائیے تے تسی مولوی کتھوں کھاؤ گے، بھی اسی نہ کھائیے تے تسی تے مر تھا گئے۔ مولوی صاحب فرماندے نے جا شدائیا اللہ دیا بندیا میں تے سوچیا تو میرا بڑا محبت کرنا ہے، تو تے بڑا بڑا حاسد نکلے ہیں، تو تے اینا مطلب ہے مولوی تسی نہ کماؤ گے تے مولوی نہیں کھان گے۔ مولویاں دا بھی رازق تہاڈا بھی رازق کون ہے؟ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ عزت ذلت دا مالک کون ہے؟ اللہ۔ تے اللہ کو دعا کرو یا اللہ ایس قسم دی حسد بیماری تو محفوظ فرمائے۔ اللہ تے پیغمبر فرماندے نے قیامت دے قریب ایک اور بڑی نشانی ہے، آپ فرماتے نے بڑیاں دی بے عزتی کیتی جائے گی تے چھوٹیاں نہ اچھا سلوک نہیں کیتا جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام فرماتے نے اللہ تے موسیقی عام ہو جان کے قیامت دے قریب اب ویکھ دے نہیں جائے کنا کو گانا عام ہو گیا ہے، باہر نکل دے جے تے ساڈے کان تے میرے تواڈے کان گانا سنن تو بغیر بچ نہیں سکدے۔ اب اپنے موبائلاں نو ویکھ لو، اس موبائلاں دے اندر مینوں تانوں جناب چلاؤ گے تے فیس بک سامنے کو گندا ناچ نظر آ جائے گا، تسی بچنا بھی چاہو نہیں بچ سکدے، گندیاں فلماں تو نہیں بچ سکدے، گندیاں ڈرامیاں تو نہیں بچ سکدے، میں تے تو گندیاں بریاں مجلساں تو تے بچ سکنے ہاں۔ اے گند جڑا جیب دے اندر پایا ہے تے کہندا ہے پھر ویکھو نا اللہ دے پاک پیغمبر فرماندے نے جس دماغ دے اندر گند ہوئے، جس دماغ دے اندر بے ایمانی ہوئے او دی دعا بھی قبول نہیں ہوندی۔ میرے پیغمبر فرماندے نے گانا انعام ہو جائے گا، ہر کان نو گانے دی اولاد موسیقی دی آواز سنی جائے گی۔ آج ہوندا پیا ہر نمازی گانے دی آواز سندا ہے، سن بھی لیندا ہے تے آوندے تو بچن دی کوشش تدبیر نہیں کردا۔ باہر چلے جاؤ ساڈے ڈرائیوراں کلینڈراں دیاں بساں اونی دیر تک نہیں چلدیاں جنی دیر تک گانا تے فلماں نہ لا لین۔ اے مسلماناں دا سفر ہے، جاؤ مدینہ منورہ مکہ مکرمہ بیت اللہ دا سفر کرو، مکے تو جدے تو مکے دا تے مکے تو مدینے دا سفر کرو، رستے اندر تو انو بورڈ نکلن گے سبحان اللہ کتے لکھیا ہوئے گا الحمدللہ، تے رستے دے اندر قرآن دیاں ایتاں دیاں آوازاں تلاوتاں قرآن دیاں آن گیاں۔ یقین جانو ساڈے منحوس ایس ماحول دا اے حال ہے، بساں بھی چل دیاں نے تے گانیاں دے سر تے، کاروبار بھی چلدا تے گانیاں دے سر تے۔ آج مشہوری دینی ہوئے کسے کاروبار دی نال ایک بی بی دی تے نوجوان ینگ لڑکی دی ابدی برہنہ دی تصویر لگائی جاندی ہے، وہ تیرا میرا ماحول انجدہ بڑھ گیا، وہ تیری شہرت تے تیرا کاروبار انی دیر نہیں چلدا جب تک ایک عورت موجود نہ ہوئے، جنی دیر تک فلماں تے ڈرامے موجود نہ ہون، دس پھر رب دیاں رحمتاں کنج ہون گیاں۔ میرے پیغمبر فرماندے نے گانا عام ہو جائے گا، اور اگے ایک پیغمبر نے کوئی اور بڑی نشانی بیان کی دیئے، آپ فرماندے نے میرے امت دے اندر قیامت دے قریب زنا بھی عام ہو جائے گا۔
بے حیائی بھی عام ہوئے گی۔ اللہ دے محبوب علیہ السلام نے یہ بھی پشین گوئی کی تیئے کہ میرے پیغمبر فرماندے نے کنہ ہوئے گا بدکاری بے حیائی سرے عام کی جائے گی۔ کٹو دا موبائل جڑا 15-20 ہزار یا 30 ہزار کھان نو لبے تے پاوے نہ لبے، جے بھی اندر 1 لاکھ تے 2 لاکھ دا 3 لاکھ دا ہی فون ہونا چاہی دا ہے۔ کار کھان نو ملے نہ منڈے دی جیب دے اندر 2-3 لاکھ دا موبائل ضرور ہونا چاہی دا ہے۔ او جوانا کڈنا تے رکھ اپنے دل تے ہاتھ تے چوک قسم اللہ دی کیا تو اس جناب موبائل دے اندر زنا دے پوز ریکارڈ کروائے نے کہ نہیں کروائے، اس زنا تے بدکاری دیاں فلماں ریکارڈ کروائیاں نہیں کہ نہیں کروائیاں، جے کروائیاں نہیں تے پھر اللہ وال دھیان کر، پھر تو جناب اپنے رب دے سامنے مسجد اندر آنا ہے تے اپنے جیب اندر میں اس گند نو موبائل نو جناب جیبی اندر پا کے آنا ہے تے اشاں تو آواز آن دیئے او ظالمہ او تو جیب اندر گند پا کے آیا ہے، او جیب اندر جناب تو بے حیائی تے فلمہ تے ڈرامے تے زنا دے پوز جیب اندر پا کے تے کہنا الحمدللہ رب العالمین۔ اللہ فرماتے نے منہ بند کرو ظالمہ، اور تو جیب اندر زنا پا کے کمیں ایاکا نعبدو و ایاکا نستعین، اے ہو جائے منہ تے میں رحم نہیں کرتا۔ اللہ فرماتے نے جنہ ہوتے رحم کیتا جاندہ ہے انہ دیاں تے ادامائیں جدیاں نے او آمدے نے تے ڈردے نے تے اپنے عمال دی بربادی تمہیں جناب بچ دے نے، اپنے عمال نو برباد ہون تمہیں بچن دی دعا کر دے نے۔ یا اللہ کو سجدہ کیتا ہی تے قبول فرما لے، اللہ تیرے سامنے چکے ہیں تے ساڑا چکنا بھی قبول فرما لے۔ اللہ سونے پتہ نہیں ساڑا کوئی کی سجدہ تیری بارگاہ اندر قبول ہو جائے۔ میرے محبوب فرماندے نے پھر اینی بے حیائی عام ہوئے گی۔ امام دمیری رحمت اللہ علیہ فرماندے نے آپ نے میرا حدیث دے امام گزرے نے بدکاری اینی عام ہوئے گی کہ لوگ دنیا اندر بے حیائی قیامت دے قریب اتنی کرن گے کہ روڑاں تے جناب چرستیاں دے اتے بے حیائی ہوئے گی، حتیٰ کہ قیامت دے قریب بے حیائی دا اتنا جناب لمبا چوڑا چیپٹر بے حیائی تے زناکاری دا کھلے گا۔ ایک بندہ بدکاری کردہ ہوئے گا تے دوسرا کہے گا یار حیا کر کو کدھر سیڈ تے ہو کے ایک گندہ کم کر لے منہ مار لے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر میری امت دے اندر اس برائی تے زنا تے بدکاری دی وجہ تو بیماریاں عام پھٹن لگ پین گیاں، بیماریاں عام پھٹن لگ پین گیاں۔ اور پھر اللہ دے پاک پیغمبر دی روایت ہے اللہ پاک انہاں نو پیٹ دیاں بیماریاں نال ہلاک کر دوے گا۔ پیٹ دیاں بیماریاں یاد رکھو، بے حیات بے غیرت بندے نو پیٹ دی بیماری لگ دیئے، پیٹ اے نہیں کہ جنہاں لگ دیئے نیکاں نو بھی اللہ زماندہ ہے لیکن بریاں بندیاں دی نشانی ہے۔ پھر اللہ پاک انہاں نو ایسیاں بیماریاں لائے گا جیڑیاں بیماریاں انہاں دے آباؤ اجداد نے نہ ویکھیاں ہون گیاں تے نہ سنیاں ہون گیاں۔ شوگر پہلا تے نہیں سی ہون کتھوں آ گئی ہے، دمہ پہلا تے نہیں سی ہون کتھوں آیا ہے، ایڈ دا مرض پہلا تے نہیں سی ہون کتھوں آ گیا ہے، جناب کرونا وائرس دی بیماری پہلا تے نہیں سی ہون کتھوں آ گئی ہے۔ ظہر الفساد فی البر والبحر، فرمایا کسبت ایدی الناس لیذیقہ بعض الذی عملوا لعلہم یرجعون۔ فرمایا تو اڈے آتھاں دی گندی کمائی ہے، رب تے کسے تے ظلم نہیں کردہ۔ قرآن دی کو ہو رہا ہے ترجمہ توجہ میرے وال، اونی دیر تک رب کسے قوم دی حالت نہیں بدلدا جنی دیر تک قوم اپنی حالت بدلندہ خود نہ سوچ لوے۔ رب کہندہ میں حالت نہیں بدلدا۔ ایک ہور گندہ وقت تے دا ذکر میرے نبی نے کیتا ہے، آپ فرماندے نے قیامت دے قریب قرآن پاک دے ورق وچوں قرآن دے حرف چکے جان گے۔
قیامت دے قریب قرآن دے ورق تے موجود رہن گے لیکن قرآن دے حرف ختم ہو جان گے اللہ کو توبہ کرو میرے سونیو او وقت قریب قریب ہے پھر نبی پاک فرماندے نے ایک امت دے اندر ایک امام جماعت کروائے گا تے او دے سامنے او دے پیچھے کھڑے ہو کے سارے مسلمان نماز پڑھن گے تے آپ فرماندے نہ سارے آج کوئی بندہ بھی ایماندار نہیں ہوئے گا تے میرے محبوب علیہ السلام فرماندے نے پھر جیدے کو تھوڑا رتی بہت ایمان ہوئے گا وہ اپنا ایمان بچان دی خاطر جنگلاں دا رخ کر لین گے اتنا فتنے دا دور ہوئے گا ہن جی میں گل خلاصے تو شروع کیتی سی انہوں میں سمجھاواں آپ فرماتے نے اتنے گندے دور دے اندر پھر جناب سیدنا امام مہدی رحمہ اللہ آن گے نبی نہیں ہون گے اے جناب امت دے خلیفہ ہون گے تے میرے نبی فرماندے نے امام مہدی دا نام میں محمد دے نام تے محمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم امام مہدی جڑے آخری وقت اندر آن گے اونا دے باپ دا نام میرے باپ دے نام تے عبداللہ ہوئے گا محمد بن عبداللہ اور پھر اوزار کے جو ہون گے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار نے اس امام مہدی دیاں نشانیاں بیان کیتیاں نے میرے پیغمبر فرماندے نے جدو ہوو امام مہدی دے نزول دے وقت تے کلمہ جناب کلمے دے تحت نہ دی میں محمد دے کلمے دے تحت نہ دی جناب عزت کرے آجے انہوں نے کلمے دی میں محمد دے دین دی اشاد کرنی ہے انہوں دی مدد کیجئے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے امام مہدی جدو زار ہونگے نا تے مسلمان جڑے پکے ہونگے وہ امام مہدی کہنگے میں اللہ والوں بڑھ کے آیا امام مہدی انج نہیں کہنگے بلکہ امام مہدی بیت اللہ دا طواف کر دے ہونگے تے بیت اللہ دے طواف دے دوران اس وقت دے مسلمان امام حرم تے سارے مسلمان انہاں نو پچھان لین گے تے پچھانن گے بیت اللہ دے طواف دے دوران انہاں نو پچھانن گے تے بعض چنگے مسلمان کہن گے نہیں یہ جھوٹ ہے اے نہیں ہو سکدے امام مہدی اللہ دے پیغمبر فرماندے نے بس اتنی گل کرن دی دیر ہوئے گی او زمین دے اندر دن سے جان گے جڑے امام مہدی نو جھٹلان گے او جناب زمین دے اندر دن سے جان گے تے جدو زمین اندر دن سائے جان گے اللہ لک یا جناب گوڑیاں تک تے او مسلمان گواہی دے دیں گے ہاں بالکل اے ہوئی امام مہدی نے کیونکہ ساڑھے پیغمبر نے فرمایا سی امام مہدی آن گے بیت اللہ دے طواف دے دوران انہاں مسلمان پہچانن گے تے جڑے انہاں نو جھٹلان گے او زمین دے اندر دنسائے جان گے جدوں پھر او اینی گل کرن گے نا اللہ پاک انہاں زمین وچوں کڈے گا امام مہدی دین دی تبلیغ کر دیاں دمشق دے اندر پہنچن گے اوتھے اللہ دے پاک پیغمبر فرماندے نے فجر دی وقت نماز ہوئے گی اذان ہو چکی ہوئے گی اقامت دا وقت قریب ہوئے گا انج کر کے روشنی آئے گی اور دمشق دے مینار اتے پوے گی سارے مسلمان اس روشنی نو دیکھن لگ جان گے میرے محبوب علیہ السلام فرماندے نے اور روشنی نہیں ہوئے گی اور دو رب دے نورانی فرشتے ہون گے تے انہاں فرشتیاں دے درمیان ایک پیاری جی صورت ہوئے گی تے صورت بھی نبی دیئے عام دی نہیں تے صورت جناب عیسیٰ بن مریم علیہ السلام ہون گے تے جناب عیسیٰ بن مریم نے انہاں فرشتیاں دے پران دے اتے ہاتھ رکھیا ہوئے گا تے نبی پاک فرماندے نے عیسیٰ بن مریم انجی ہوئے گا انجی محسوس ہوئے گا جس طرح کو بندہ نہا کے آمدہ ہے انہاں دے والاں وچوں پانی دے قطرے وگدے ہون گے چہرہ نیچے کرن گے تے پانی دے قطرے نیچے گرن گے انہاں دے جناب عیسیٰ بن مریم آن کے بیت جناب دمشق دی مسجد دے شرقی سفید میناراں تے صحابہ اکرام عرض کر دینے سونے محبوبہ عیسیٰ علیہ السلام تے آگئے میناراں تے مسجد تے جناب عیسیٰ بن مریم نو نہ میناراں تو نیچے کن جو تارے آ جائے گا یا ان نیچے کن جو ترنگے یا زمین تے کن جان گے تے میرے پیغمبر فرمان دینے او دوں دے مسلمان اس مینار وال پوڑی لان گے او دو دے مسلمان پوڑی لان گے سیڑھی
او سیڑھی دے ذریعے جناب عیسیٰ علیہ السلام عیسیٰ بن مریم زمین تے آن گئے دجال دا وقت قریب ہوئے گا پھر یاجوج ماجوج قوم آئے گی اللہ دے محبوب پیغمبر فرماندے نے سب تو پہلا اترن دے نالی حضرت امام مہدی جناب عیسیٰ علیہ السلام نو جماعت کروان دی جناب دعوت دین گے تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے امام صاحب میں اس محمد دی امت دا امام بن کے نہیں آیا میں تیدا غلام بن کے آیا وہاں جماعت بھی کروانی ہے امام صاحب تو صحیح کرانی ہے تے میرے محبوب پیغمبر فرماندے نے پھر بعد دے اندر اعلان ہو جائے گا کی اعلان ہوئے گا بھی دجال آ گیا ہے دجال آ گیا ہے آقا فرماندے نے امام مہدی اور جناب عیسیٰ بن مریم انہاں دا رخ کر دیا ایک دستہ ٹورن گے چلان گے ادھر ہند دے وال کیونکہ دجال نے خبر ملے گی دجال اس علاقے دے اندروں آئے گا میرے نبی فرماندے نے حالے مسلمان ہوتے پہنچ دے ہون گے تے خبر جھوٹی نکلے گی جدو مسلمان عیسیٰ علیہ السلام تک واپس آن گے جدو ادھر پہنچن گے تے واقعی دجال دا ظہور ہو جائے گا تے دجال ہے کونے میرے پیغمبر نے فرمایا یا اللہ مینو عذاب قبر تو محفوظ فرما اللہ مینو دجال دے فتنے تو ہی محفوظ فرما دجال مسلمانہ دی مومنہ دی ازمائش واسطے رب اتارے گا تے رب نے انہوں اختیار دیتے ہونگے مسلمان تے کافران دے درمیان ایماندار تے بے ایمانہ دے ایمان نو چیک کرن واسطے اللہ نے چاندوں نے اختیار دیتے ہونگے تے مسلمانہ دے دروازے تے جائے گا تے مسلمان جڑے پکے ہونگے اے اندر جائے گا تے کہے گا میں تو اڈا رب وہاں تے او مسلمان مومن جڑے پکے ہونگے کہنگے نا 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 تم ساڑا رب نہیں ہو سکتا ساڑا رب تے ہوئے جڑا رشانتے وے تے اے انہاں نو تیر مارے گا یا انہاں نو تلوار مارے گا تے اللہ دے پیغمبر فرماندے نے او دے قتل کرن دی یا او دی سزا دین دی کوئی بھی تکلیف نہیں ہوئے گی جدو دجال مڑ کے باہر آئے گا اللہ پاک اپنے مومنہ نو ٹھیک کر دوے گا تے جڑے ہون دے جناب ایمان دے کچے جڑے ہون گے بدتاں اندر اور یاد رکھو ایمان دجال دے مقابلے اندر پکا بھی عہدہ ہونا ہے جنہیں رب نال وفا کی تھی اور جنہیں نبی نال وفا کی تھی مشرک تے بدتی بندہ دجال دا مقابلہ کر سکتا ہی نہیں مشرک بدتی دجال دا مقابلہ نہیں کر سکتے مقابلہ دجال دا توحید والے کرنگے بولو دجال دا مقابلہ کون کرنگے جنہ سجدہ رب نو کیتا ہے بولو جنہ سجدہ اللہ دے پیغمبر فرماندے نے دجال کہے گا جڑے گول موڑ مسلمان یہ بھی کہنے کہ ساڑھا رب اللہ ہے تے اللہ دے نبی فرمان گے کھچ کے تلوار مارن لگے گا کہنے ٹھیک ہے پہلا تے کہے گا نا رب منو جڑا عرشاں تے اے دجال تیر سوٹے گا اسمانہ نو اتھوں اللہ پاک جناب خون دے بھرے واپس بھیجے گا تے دلیل قائم کرے گا میں تے توڑے رب نو معاذ اللہ مار دیتا تے اے کہنے گے ٹھیک ہے تو ہی سب کچھ ہے ٹھیک ہے تو ہی دجال دے مقابلے کہنے گے ٹھیک ہے تو ہی سب کچھ ہے آج تیاں بھی پتر بھی رب بھی دیندہ ہے تے قبرانے بھی دیندے نے رب بھی دیندہ ہے تے مزارانے بھی دیندے نے رب بھی دیندہ ہے تے جناب اب گٹے تے گوڑیاں دے جناب پیر صاحب دے تسی چمی اسیج بھی جاننے ہیں تے چھٹی بھی جاننے ہیں تے کئی پیر جناب ایڈے بسورے نے کہ جڑے جناب نماز ہی نہیں مریدان نو پڑھن دیندے نماز ہی تے یاد رکھو پیر نفع نقصان دا مالک ہو سکتا ہی نہیں او کوئی قبر تے پیر تے کوئی مزار نفع نقصان دا مالک وہابی سنی دا کوئی جھگڑا نہیں جی اللہ دی قسمیں نہ وہابی دی بات جے نہ سنی دی نہ دیوبندی دی اب دجال دے فتنے دی بات آئیے تے میں تواڈے سامنے ظاہر کر رہا نبی پاک نے فرمایا بدعتی تے مشرک دجال دا مقابلہ نہیں کر سکتے صحابہ کہندے اللہ دے نبی جی دجال دے شکنجے وچ کون آئے گا آپ فرماندے نے جڑے بدعتی ہون گے جڑے مشرک ہون گے او دجال دے فتنے تے شکنجے اندر جلدی آ جان گے پھر اللہ دے پیغمبر فرماندے نے عیسیٰ بن مریم اور امام
مادی نکلن گے دجال دے لد دے مقام تے پہنچن گے 3 دن تک جنگ چلے گی 3 دن تک جنگ چلے گی اور کالے چنڈیاں والے کالیاں پرنیاں والے جناب عیسیٰ بن مریم علیہ السلام دے جناب مطیع ہون گے جڑے مسلمان ہون گے انہاں دے کالے چنڈے ہون گے تے کالیاں پگاں ہون گیاں اللہ دے پیغمبر فرماندے نے نشانی ہے مسلمان مومنہ دی تے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی نشانی زار ہوگی جنڈیاں تے اللہ دے پیغمبر فرماندے نے مسلمانہ دی تے جناب یہودی کہندے نے نا آج ساڈا پیشوا جناب دجال تے نبی پاک فرماندے نے میرے صحابہ اے بھی نشانی ذہن اندر رکھ لو دجال دے پیروکار یہودی ہون گے نصرانی ہون گے تے میرے پیغمبر فرماندے نے 3 دن تک عیسیٰ بن مریم دا مسلمانہ دا مقابلہ دجال نہ چلے گا پہلے دن جناب شکست ہو جائے گی دوسرے دن شکست ہو جائے گی تیسرے دن شکست ہو جائے گی جدو چوتھا دن آئے گا جناب عیسیٰ بن مریم لد دے مقام تے پہنچ گئے اس دجال بے ایمان نو قتل کر دین گے دجال نو مارن گے تے اوتھے پھر جناب عیسیٰ بن مریم علیہ السلام نو اور مسلمانہ نو عیسیٰ بن مریم دے ہاتھ دے رب فتح تا کر دے گا تے دجال دا حلے فتنہ مکے گا نہیں کہ اللہ دے پیغمبر فرماندے نے یاجوج مجوج دا فتنہ آ جائے گا تسی پوچھو گے یاجوج مجوج کی چیز ہے اللہ دے پیغمبر فرماندے نے انسان نما درندے ہون گے تے بندے ہون گے تے جناب انسان مگر یاجوج مجوج انہاں دا نام ہوئے گا جو پانیاں وال جان گے تے پانی سارا پیتی جان گے جے دریاواں دا رخ کرن گے دریاواں نو مکا دین گے جے جنگلاں دا رخ کرن گے تے جنگلاں دے اندر بندیاں نو مار دین گے تے اللہ دے پیغمبر فرماندے نے انہاں فتنہ پان گے او سارے جتنے بھی نام دے مسلمان ہون گے انہاں دے جناب وار دا شکار ہون گے تے اللہ دے پیغمبر فرماندے نے یاد رکھو مسلمان تے مومن دجال تے یجوج مجوج دے شکنجے تو رب بچائے گا انہاں دے فتنے تو رب بچائے گا حتیٰ کہ انہیں کافر مار دین گے انہیں مسلمانہ دے سامنے انہیں بندیاں دا قتل عام ہو جائے گا پوری زمین تے مردے ہی مردے میتہ ہی میتہ پوری زمین تے ڈیڈ باڈیاں ہون گیاں انہی قتل و غارت کرن گے پھر سارے مسلمان عیسیٰ علیہ السلام اگے ریکویسٹ کرن گے یا نبی اللہ کو دعا کرو نا اے بڑی بدبو آ رہی ہے انج کرو نا لیس بدبو تو سانو نجات عطا کر دوے تے اللہ دے پیغمبر فرماندے نے عیسیٰ بن مریم دعا کرن گے پھر انہاں نو رب پرندے بھیجے گا انہاں دیاں میتاں چک کے دوجے علاقیاں دے اندر سٹ دے گا پرندے دور میتاں لے جان گے پھر رب بارش پائے گا پھر اللہ پاک بارش پائے گا بارش دے ذریعے اللہ زمین نو صاف کر دوے گا پھر زمین دے اتے ہریالی دا وقت آ جائے گا پھر زمین دے اتے امام مہدی دنیا تو چلے جان گے پھر اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پھر اتنا خیر و برکت دا دور آئے گا دعوت الارض بھی آئے گا بندیاں نال گلاں جانور کرے گا تے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اے جناب اے نہ مار کا ہوندیاں 30 یا 35 سال دارسا جناب عیسیٰ بن مریم دا گزر چکیا ہوئے گا روایت صحیح ہے اللہ دے پیغمبر فرماندے نے کم از کم 40 سال دارسا عیسیٰ بن مریم دا دجال نو قتل کرن دا یجوج مجوج دا مقابلہ کردیاں گزر جائے گا تے اللہ دے پیغمبر فرماندے نے اینا خیر و برکت دا دور آئے گا آپ فرماندے نے سانپاں دے نال بچے کھیلن گے اونٹنیاں دے نال درندے کھیلن گے جناب جانوراں شیران دے نال بکریاں کھیلن گیاں تے پھر ایک سیب دا دانا پورے خاندان واسطے کافی ہو جائے گا میرے نبی فرماندے نے پھر اللہ پاک جناب عیسیٰ بن مریم نو آرڈر کرے گا چلو مدینہ پاک وال چلو مکہ پاک وال تے جناب عیسیٰ بن مریم آخری میں پشین کوئی سناما میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا چاہے ٹائم 2-3 منٹ اوپر ہویا ہے لیکن آخری پیغمبر دی پشین کوئی سنو تے میں گل ختم کرا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا سی لوگو جدو دجال دا مقابلہ کر کے عیسیٰ بن مریم مکہ مکرمہ پہنچن گے مدینے آن گے مدینہ منورہ دے اندر ادھر حج بھی کرن گے عمرہ بھی کرن گے پھر ان جناب عیسیٰ بن مریم نو مدینے پہنچ دیاں بخار آ جائے گا بخار ہو جائے گا عیسیٰ بن مریم نو تے حتیٰ کہ جناب عیسیٰ بن مریم تے موت پاک آ جائے گی کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون او میرے نبی دی آخری نشانی قیامت تو پہلی اج پوری ہو گئی ہے کہ عیسیٰ علیہ السلام دی موت ہو گئی ہے جناب عیسیٰ علیہ السلام دنیا تو چلے گئے نے ادو دے مسلمان تزلزل دا شکار ہو جان گے تزلزل دا شکار عیسیٰ بن مریم دی قبر کتھے کھودی جائے جناب عیسیٰ بن مریم پھر علماء کرام آن گے مسجد نبوی دے ائمہ کرام آن گے مسجد نبوی دے علماء تے عالم دین دی جماعت آئے گی وہ حدیث پیش کرے گی کہ اللہ دے پیغمبر نے فرمایا سی عیسیٰ بن مریم فتنیاں دا مقابلہ کر دیا انہاں نو موت مدینے وچ آئے گی تے انہاں دی موت مدینے وچ آئے گی تے میرے بھرا عیسیٰ بن مریم دی قبر میں محمد دے نال بنے گی میں محمد دے نال عیسیٰ علیہ السلام دی قبر بنے گی تے میرے پیغمبر دی اج بھی دیکھ لو مدینہ پاک دے اندر روضہ رسول دے اندر ایک قبر میرے نبی دی ہے ایک قبر جناب صدیق دی ہے اور ایک قبر جناب عمر رضی اللہ تعالی عنہ دی ہے اور ایک قبر دی جگہ آج روضہ رسول دے اندر بھی باقی ہے روضہ رسول دے اندر بھی ایک قبر باقی ہے اوے مسلمانوں آج میرے محمد دی تو آڈے میرے نبی دی آخری پشین کوئی پوری ہو گئی ہے لوگ روضہ رسول دا دروازہ توڑن گے لوگ میرے نبی علیہ السلام دی قبر وال رخ کرن گے روضہ رسول وال آن گے یا جس طرح دا ماحول ہوئے گا یا پہلے ہی روضہ ختم ہو چکیا ہوئے گا یا رو جناب اندر دا پیغمبر علیہ السلام دی قبر پاک تے کوٹھا ایک ختم ہو چکیا ہوئے گا یا ختم کرنا ہوئے گا برحال واللہ عالم لوگ اللہ دے پاک پیغمبر دی قبر دے نال قبر کھودن گے تے میرے نبی فرماندے نے اودوں دے مسلمان عیسیٰ علیہ السلام دی نماز جنازہ پڑھن گے اور دفن جناب عیسیٰ بن مریم نو جناب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کیتا جائے گا اور ساڈا بھی دل کردا ایک میں اگے کلام پیش کیتا سی مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ ساڈے وی جسا محفل وچ ساڈے جیوی بیٹھے خطیب ہوندے بیٹھے غریب ہوندے مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اور بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی سونیا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بردا سمیع اللہ او دے قدماں چ جیندا یا میں مردا مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا جے امام ہوندے
آقا جے امام ہوندے آقا جے امام ہوندے پیچھے غلام ہوندے آقا جے امام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی آقا دی آواز ہوندی صبح دی اذان ہوندی صبح دی اذان ہوندی صبح دی نماز ہوندی آقا دی آواز ہوندی مسجد نبوی وچ انج کھڑیے جماعت ہوندی آقا دا قرآن سندا حبشی دی اذان سندا آقا دا قرآن سندا آقا دا قرآن سندا حبشی دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا مدینے دی کوئی رات ہوندی محفل نات ہوندی ساڈیاں اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اللہ کو دعائے اللہ پاک سانو بھی آخرت دی اور اللہ قیامت دی قبر دی اشر دی تیاری کرن دی توفیق عطا فرمائے اللہ کرے اللہ سانو بھی موت مدینے دی نصیب فرمائے اللہ پہلو پیغمبر دے عیسیٰ علیہ السلام دے جتھے انہاں آ کے دفن ہونا ہے ابو بکر صدیق عمر فرطاج درد دل تر آخرت دعا کرو یا اللہ سانو موت مدینے دی نصیب فرما اللہ سجدے پہ ہوئیے تے روح نکلے تے سونے دے قدمہ چ نکل جائے اللہ بقیت جگہ قبر دی نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے